ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. آمنت بالله صدق الله العظيم. درود پاک. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین. محترم سامعین کرام، ربیع الاول شریف دا مہینہ گزر گیا. ماہ ربیع الثانی اس دا پہلا جمعہ ہے، 6 ربیع الثانی. تو یہ مہینہ اس نو نسبت ہے حضرت غوث سمدانی، محبوب سبحانی، شہباز لامکانی سیدنا عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ دے نال، کیونکہ انہاں دا وصال مبارک اس مہینے وچ ہویا ہے. اس لئی اس مہینے دے وچ بڑی 11ویں شریف منائی جاندی ہے. کئی تھاواں تے بڑی 11ویں شریف دا جلوس بھی نکلدا ہے وڈے شہراں دے وچ، جویں 12 ربیع الاول نو جلوس کڈدے نے، اسی طرح بڑی 11ویں شریف دا جلوس بھی بعض جگہ تے نکالیا جاندا ہے. حضور غوث پاک دے وصال مبارک دا یہ مہینہ ہے. تو اس مناسبت دے نال قرآن حکیم دی مشہور آیت تواڈے سامنے پڑھی. فرمایا الا آگاہ ہو جاؤ، خبردار، ان اولیاء اللہ، بے شک جڑے اللہ دے دوست نے، لا خوف علیہم، نہ انہاں نوں کوئی خوف ہے، ولا ہم یحزنون، اور نہ وہ غمگین ہون گے. اے اولیاء اللہ کون نے؟ قرآن حکیم نے اگلی آیت وچ وضاحت فرما دیتی، الذین آمنوا وکانوا یتقون. اے صاحبان ایمان نے اور متقی اور پرہیزگار نے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی ولی دی پہچان دسی. آپ نے فرمایا، میرے صحابہ کیا میں تانوں دساں نا کہ تواڈے وچوں بہترین لوگ کون نے؟ عرض کی حضور فرماؤ. آپ نے فرمایا، خیارکم الذین اذا رؤوا ذکر اللہ،
ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਬਿਹਤਰੀਨ ਲੋਕ ਉਹ ਨੇ کہ جدوں انہاں نوں ویکھیا جائے، انہاں دا دیدار کیتا جائے، انہاں دی زیارت کیتی جائے تے اللہ یاد آ جائے۔ گویا ولی دی پہچان یہ ہے کہ جس ویلے انہوں ویکھیا جاندا ہے تے رب یاد آ جاندا ہے۔ قرآن و حدیث دے اندر اولیاء کرام دی فضیلت موجود ہے، اور جس ویلے اسی ولیاں دی فضیلت بیان کرنے ہاں تو اس ویلے بعض لوگ بلا وجہ ہی ایک سوال اٹھا دیندے نے، وہ کہندے نے ولیاں دی جو فضیلت ہے اور مقام ہے وہ تو ٹھیک ہے اپنی تھان تے، لیکن اساں ولیاں کولوں کی لینا دینا؟ اگر ولی مقام والا ہے، مرتبے والا ہے تو سانوں کی ہوے پیا مقام مرتبے والا، اس لئی کہ سانوں عوام نو ولیاں دی کی لوڑ ہے، سانوں انہاں دی کی احتیاج ہے، اسی انہاں دے محتاج نہیں بلکہ اسی تے اللہ تبارک و تعالیٰ دے محتاج ہوں۔ یہ دوست اس سوال نو اٹھا دیندے کہ سانوں ولیاں دی احتیاج کوئی نہیں، ولیاں دی لوڑ کوئی نہیں، بلکہ اسی تے ڈائریکٹ اللہ تبارک و تعالیٰ دے محتاج ہوں۔ دوستان گرامی، ویکھن وچ تے اے دعویٰ اور انہاں دی بلکہ دلیل بڑی خوبصورت لگدی ہے، لیکن اگر تسی غور فرماؤ تے رب تعالیٰ نے اس دنیا دے اندر کچھ چیزاں ایسیاں نے جنہاں نوں محتاج بنایا تے کچھ چیزاں ایسیاں نے جنہاں نوں محتاج الیہ بنایا، یعنی احتیاج اور ضرورت نو پورا کرن والیاں کچھ چیزاں نے تے کچھ چیزاں ضرورت مند نے۔ میں ان دی مثال دیاں گا۔ بھکھے آدمی نو لوڑ ہے روٹی دی، بھکھا بندہ محتاج ہے کھانے دا، معلوم ہویا کہ بھکھا جڑا بندہ ہے وہ محتاج ہے تے کھانا محتاج الیہ ہے، یعنی اس دی لوڑ نو اور ضرورت نو کھانا پورا کر رہے ہیں۔ اسی طرح پیاسا آدمی محتاج ہے پانی دا، تو پانی کیا ہے؟ محتاج الیہ ہے، اور پیاسا بندہ محتاج ہے، پیاسے نو لوڑ ہے تے ان دی لوڑ نو پورا کرنے والا پانی ہے۔ اسی طرح بیمار بندہ ڈاکٹر دا تے دوائیاں دا محتاج ہے، گویا کہ ڈاکٹر اور دوائیاں محتاج الیہ نے تے بیمار بندہ محتاج ہے۔ اچھا، جدوں یہ جواب دیتا جاتا ہے، اور بھی بہت ساری مثالاں نے اس دنیا دے اندر، کچھ چیزاں محتاج نظر آن گیاں تے کچھ چیزاں، مثال طور تے زمین اپنی پلیدی نو دور کرنے واسطے سورج دی محتاج ہے۔ جدوں سورج اپنی آب و تاب دے نال چمکدا ہے تے زمین دی جو پلیدی ہے وہ دور ہو جاندی ہے، چکڑ ختم ہو جاتا ہے، زمین خشک ہو جاندی ہے، اور زمین نو اپنی سیرابی واسطے جدوں زمین مردہ ہو جاندی، جدوں زمین مردہ ہو جاندی ہے تے اپنے زمین نو زندہ ہون واسطے اور اپنی سیرابی واسطے بارش دی لوڑ ہے۔ تو معلوم ہویا زمین محتاج ہے تو سورج اس دی محتاجی دور کر رہا ہے، زمین محتاج ہے اور بارش اس دی محتاجی دور کر رہی ہے۔ تو اس کائنات دے اندر ہی کچھ چیزاں محتاج ہون گیاں تے کچھ چیزاں انہاں دی محتاجی نو لوڑ نو پورا کرنے والیاں ہون گیاں، محتاج الیہ ہون۔ خود نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مشکات شریف دی حدیث ہے، حضور نے فرمایا کہ علماء نبوت دی بارش دا تالاب نے، علماء نو نبوت دی بارش دا تالاب فرمایا گیا ہے حدیث پاک دے وچ۔ تو جدوں یہ جواب دیتا جاتا ہے کہ یہ کہنا کہ اگر کوئی شخص اپنے آپ نو اللہ تعالیٰ دے علاوہ کسے ولی دا یا کسے نبی دا محتاج سمجھے گا
تو وہ شرک کر بوے گا، توحید کے خلاف ہو جائے گا۔ تو پھر یہ ساریاں مثالاں جدوں اسی پیش کرنے ہاں، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصر اخاک ظالمن او مظلومن، اپنے بھائی دی مدد کر، بھاویں وہ ظالم ہووے بھاویں مظلوم ہووے۔ ظالم ہے تو تاں اپنے بھائی دی مدد کر، مظلوم ہے تو تاں اپنے بھائی دی مدد کر۔ صحابہ نے عرض کی تھی حضور مظلوم دی تو مدد سمجھ آندی کہ مظلوم دی مدد کریے، تے ظالم دی کیویں مدد کریے؟ آپ نے فرمایا ظالم نو ظلم تو روک کے ان دی مدد کرو۔ ظالم اگر ظلم کر چکے گا تے قیامت والے دن سزا پائے گا، تسی اپنے اس بھائی دی مدد کرو، انہوں ظلم نہ کرن دیو تاکہ دیہاڑے قیامت و سزا تو بچ جائے۔ تو اگر اللہ تبارک و تعالیٰ دے علاوہ دنیا دے وچ کسے مددگار دا کوئی تصور نہ ہوئے تو پھر کملی والے کیوں فرمان کہ اپنے بھائی دی مدد کر؟ معلوم ہویا کوئی او نے جڑے مدد کرن والے نے تے کوئی او نے جنہ دی مدد کیتی جاندی ہے۔ قرآن حکیم نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، نیکی اور پرہیزگاری دے معاملے وچ ایک دوجے دی مدد کیتا کرو۔ وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، اور فرمایا گناہ دے کماں وچ ظلم دے کماں وچ ایک دوجے دی مدد نہ کرو، لیکن نیکی اور پرہیزگاری دے معاملے وچ ایک دوجے دی مدد کرو۔ تے جے رب تعالیٰ دے علاوہ مدد کرن دا تصور ہی کوئی نہیں، اگر دنیا وچ ہور کوئی مددگار مجازی مددگار ہو نہیں سکدا تے پھر انہاں حدیثاں دا تے قرآنی آیتاں دا کی مطلب ہوئے گا جس دے اندر مدد کرن دی اور تعاون کرن دی تلقین فرمائی گئی۔ جدوں اے دلائل انہاں نادان دوستاں دے سامنے پیش کیتے جاندے نے جڑے کہندے نے سانو ولیاں دی لوڑ کوئی نہیں، ہاں جی اسی تے صرف رب تعالیٰ دے محتاج ہاں، اولیاء اور انبیاء دی سانو کی لوڑ ہے؟ جدوں اے دلائل پیش کیتے جاندے نے تو پھر یا کہنے آ کہ جی میں پانی ہے وہ بھوک نو ختم کرتا ہے، بھوکے واسطے پانی دی لوڑ ہے، اور بھوکے واسطے کھانے دی لوڑ ہے، پیاسے واسطے پانی دی لوڑ ہے، تو پھر وہ کہہ دیندے نے کہ جی یہ تاثیراں تے اللہ تعالیٰ نے رکھیاں نے، کھانے وچ تاثیر بھوک مٹان دی اللہ نے رکھی ہے، اور شفا دی تاثیر دوائی وچ اللہ نے رکھی ہے۔ تو ساڈا جواب بھی پھر یہی ہے کہ انبیاء اور اولیاء علیہم السلام جو اللہ دے نیک بندے نے، انہاں نو تصرف کرن دا اور انہاں نو اپنے مریداں دی مدد کرن دا، امتیاں دی مدد کرن دا اختیار اور قدرت بھی اللہ تعالیٰ نے دیتی ہے۔ توفیقاں ساریاں رب والوں نے، اس لیے قرآن حکیم نے فرمایا وَمَن نَّصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ، کہ جو بھی مدد ہے وہ اللہ دی طرفوں ہے۔ اگر کوئی آدمی تہاڈی مدد کرتا ہے، تانوں کسے دوست کولوں، کسے یار کولوں، ماں باپ کولوں، اپنے پیر و مرشد اور استاد کولوں مدد ملتی ہے تو وہ مدد بھی اللہ دی ہی مدد ہے، کیونکہ کوئی کسی دی کوئی ذاتی مدد تو ہو نہیں سکتی۔ یہ ساریاں طاقتاں رب تعالیٰ دی عطا فرمائیاں ہوئیاں نے۔ تو اولیاء کرام انبیاء علیہم السلام ساڑیاں لوڑاں تھوڑاں ضرورتاں پوریاں کردے نے اللہ تعالیٰ دی دتی ہوئی توفیق، ان دی بخشی ہوئی طاقت اور قدرت دے نال۔ اس تمہید دے بعد ہن اسی اپنے مضمون نو اگے بڑھائیے۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، اللہ دے ولیاں نو خوف کوئی نہیں، غم کوئی نہیں۔ اور دوسرے مقام تے قرآن نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، ایمان والےو اللہ کولو ڈرو تے سچیاں دے نال ہو جاؤ، سچیاں دی سنگت اختیار کرو۔ جدو سچیاں دی صحبت اختیار کران گے، سچیاں دے سنگی بنان گے تے فائدہ کی ہوئے گا؟ کی فائدہ ہوئے گا؟ اس لیے کہ عمل کرن دا بھی فائدہ ہے، تلاوت کرن دا فائدہ ہے، عبادت کرن دا فائدہ ہے، لیکن
قرآن حکیم دی تلاوت دل دا زنگال اتار دی ہے، مگر آہستہ آہستہ اتار دی۔ عبادت دے نال بھی فرق پیندا ہے آہستہ آہستہ، لیکن جدو ولی دی صحبت میسر آ جاندی ہے تو پھر کایا پلٹ جاندی ہے، پھر وہ رفتار آہستہ نہیں رہندی بلکہ رفتار تیز ہو جاندی ہے۔ کیویں؟ ایک دو واقعے میں تھوڑی خدمت میں عرض کرنا۔ حضور داتا صاحب علی حجویری رحمت اللہ علیہ دا زمانہ سی تے ہندوؤں دی ایک بارات جا رہی سی تے راہ بھول گئی، ہندوؤں دی بارات رستہ بھول گئی۔ انہوں نے داتا صاحب جدو نظر آئے تے انہوں نے پوچھ لیا کہ بابا جی دسو اسی احمد پور جانا ہے، راہ بھول گئے ہاں، براتی ہاں تے برات نے جانا ہے احمد پور، سانو رستہ بھول گیا ہے تے ذرا وہ پنڈ دس دیو۔ آپ نے فرمایا آؤ میرے نال۔ داتا صاحب اگے اگے تے برات پیچھے پیچھے، تھوڑا جہ ٹرے نے تے آپ نے فرمایا بھی سامنے دیکھو احمد پور آ گیا ہے۔ تو جدو براتیاں نے نظر اٹھا کے ویکھیا تے سامنے گنبد خضرا سی، انہوں نے مدینہ منورہ پہنچا دیتا۔ وہ لوگ حیران ہوئے، ہندو سن، انہوں نے کہا جناب یہ تو وہ جگہ نہیں ہے، یہ وہ پنڈ نہیں جتھے اسی جانا سی، اسی تے احمد پور سیال جانا سی، اسی احمد پور سیال جانا سی۔ آپ نے فرمایا میں تے اکو ہی احمد پور جاننا، میرا احمد پور یہی ہے جس دا میں واقف ہاں۔ اور داتا صاحب دی اس کرامت نو ویکھ کے وہ سارے ہندوؤں دی بارات ہی مسلمان ہو گئی۔ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ مولانا اشرف علی صاحب تھانوی دیوبندیاں دے بہت بڑے عالم ہوئے نے، مشہور عالم۔ مولانا اشرف علی صاحب تھانوی اپنی کتاب امداد المشتاق دے صفحہ نمبر 54 اتے لکھ دے نے، حضور دی ایک حدیث اور فرمان نقل کر دے نے کہ من اراد ان یجلس مع اللہ فلیجلس مع اہل التصوف۔ جیڑا بندہ یہ چاہتا ہے کہ میں اللہ دا ہم مجلس ہوواں، جیڑا بندہ رب دے کول بہنا چاہتا ہے، رب دی مجلس وچ بہنا چاہتا ہے، اس نو چاہیے ہے کہ صوفی اور درویش دی مجلس وچ بہے، کیونکہ درویش دی مجلس وچ بہنا ایویں ہی ہے جویں رب دی مجلس وچ بہ گئے۔ یہ کون کہہ رہا ہے؟ مولانا اشرف علی صاحب تھانوی اپنی کتاب امداد المشتاق صفحہ نمبر 54 ہوتے۔ اسی لئی مولانا روم رحمت اللہ علیہ نے بھی فرمایا، آپ نے فرمایا ہر کے خواہد ہم نشینی با خدا، او نشیند در حضور اولیاء۔ اس حدیث دا ترجمہ اپنے فارسی دے شعر وچ کر رہے ہیں، وہ کہندے نے کہ جو شخص یہ چاہتا ہے ہر کے خواہد او نشینی با خدا، جیڑا بندہ رب دے کول بہنا چاہتا ہے، ہم نشین ہونا چاہتا ہے، تو فرمایا او نشینت در حضور اولیاء، او ولیاں دی مجلس وچ آ کے بہ جاوے کہ ولیاں دے کول بہنا ایویں ہی ہے جویں رب دے کول بہنا۔ یک زمانہ صحبت با اولیاء، بہتر از 100 سالہ طاعت بے ریا۔ آپ فرماتے ہیں ولیاں دے کول ایک لحظہ بہ جانا، ایک گھڑی بہ جانا، وہ 100 سال دی ایسی عبادت جو دکھلاوے تو پاک ہوئے، ریاکاری تو پاک ہوئے،
اس 100 سالہ عبادت نالوں ولیاں دے کول ایک گھڑی بہ جانا یہ افضل ہے۔ تو قطب الاولیاء، غوث الاولیاء، غوث سمدانی حضرت شہباز لامکانی سیدنا عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ دا منصب اور مقام یہ ہے۔ علامہ عبد القادر اپنی کتاب تفریح الخاطر دے اندر لکھدے نے کہ جدوں رب تعالی کسے بندے نو اپنا ولی بنانا چاہتا ہے تے اللہ تعالیٰ فرشتیاں نو حکم دیندا ہے ان یاخذوہ بحضور المصطفیٰ، اس بندے نو میرے مصطفیٰ پاک دی بارگاہ وچ پیش کیتا جائے۔ چنانچہ وہ فرشتے اس بندے نو آقا دی بارگاہ وچ پیش کردے نے تو سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے خذوہ الی والدی السید عبد القادر، اس نو میرے بیٹے سید عبد القادر دی بارگاہ وچ پیش کرو، انہاں دے حضور لے جاؤ، یرا لیاقتہ و استحقاقہ، تاکہ وہ اس دی لیاقت اور اس دے استحقاق نو دیکھ لین، جانچ لین کہ اہلیت ان دے وچ کنی، اس دی استعداد، اس دی لیاقت، اس دے استحقاق، اس نو جانچ کے تے پھر فیصلہ کرن۔ چنانچہ فرشتے وہ بندہ جو رب دے حکم دے نال حضور دی بارگاہ وچ پیش جس نو کیتا ہوندا ہے انہوں سید عبد القادر جیلانی دی بارگاہ وچ پیش کیتا جاندا ہے تو حضور غوث پاک اس دی لیاقت نو چیک کردے نے، اس دی اہلیت نو، اس دی ایفیشنسی نو، اس دی اہلیت نو چیک کر کے تے پھر حسب لیاقت محمدی دفتر دے وچ اس دا نام درج کر دیندے نے۔ اور جدوں حضور غوث پاک ولیاں دے اس رجسٹر اور دفتر دے وچ اس بندے دا نام لکھ دیندے نے تے ولایت اس نو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچوں ملدی ہے، حضور اس نو ولایت دیندے نے تے غوث پاک ولایت دا کرتا پہناندے نے، خلعت وہ پہناندے نے حضرت غوث پاک رضی اللہ تعالی عنہ۔ حضور سیدنا عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ جو نجیب الطرفین نے، یعنی دادکیاں والوں بھی سید نے تے نانکیاں والوں بھی سید نے، حسنی بھی سید نے، حسینی بھی سید نے، نجیب الطرفین نے۔ حضرت عبداللہ بن یحییٰ، سید عبداللہ بن یحییٰ آپ دے دادا جان دا نام ہے تے نانا جان دا نام ہے سید عبداللہ صومعی، باپ دا نام ہے سید ابو صالح موسیٰ جنگی دوست، اور والدہ دا نام ہے سیدہ فاطمہ امۃ الجبار، آپ دی پھپھی دا نام ہے سیدہ عائشہ، تے پھپھی دا مقام یہ ہے حضور غوث پاک دی پھپھی دا اللہ نے او مقام عطا فرمایا کہ جدوں بارش نہ برسدی، خشک سالی ہوندی، قحط دا دور دورہ ہوندا، لوگ آ کے حضور غوث پاک دی پھپھی حضرت سیدہ عائشہ دی خدمت وچ عرض کر دے حضور بارشاں نہیں ہو رہی ہیں، دعا فرماؤ، تے آپ دی پھپھی جان اپنے ویڑے دے وچ بوکر دیندیاں، جھاڑو دیندیاں اپنے ویڑے وچ، تے جھاڑو دین دے بعد آسمان دی طرف منہ کر کے عرض کر دیاں یا رب انا کنستو فرش انت، میرے مولا بوکر میں پھیر دیتی ہے، چھڑکا تو کر دے، اور اس عمل دے نال بارش ہو جاندی۔ یہ غوث پاک دی پھپھی جان دا کمال تے غوث پاک دے والد سید ابو صالح موسیٰ جنگی دوست
12 سال آپ نے مجرد عبادت کی تھی، شادی نہیں کی تھی سی، اور اسی طرح آپ اللہ اللہ کرتے رہے دریا دے کنارے بہ کے۔ شادی دے جھمیلے وچ پینا نہیں چاہتے سن تاکہ میری عبادت اللہ اللہ وچ فرق نہ پوے۔ 12 سال تک عبادت کرتے رہے۔ ایک دن بھوک لگی، حضور غوث پاک دے والد گرامی انہوں دی گل سنا رہا، بھوک لگی، کھان نو کوئی شے نہیں سی، دریا دے کنارے بہ کے اللہ اللہ کر رہے سن تے ایک سیب ویکھیا پانی وچ رڑدا آ رہا ہے۔ گرسنگی دی کیفیت ہے، بھوک اتنی شدید ہے، آؤ دیکھیا نہ تاؤ، ہاتھ ودایا تو سیب اٹھا کے کھا لیا۔ جدو کھا چکے کچھ تشفی ہوئی بھوک نو تو خیال آیا، او ہو اے میں کی کر بیٹھا، یہ جرا دریا وچ سیب رڑدا آ رہا ہے یہ تے لکتا ہے، آخر اس دا کوئی مالک ہونا ہے، اس سیب دا کوئی مالک ہے، کسے دے باغ وچوں یہ سیب گریا ہونا ہے تے پانی وچ رڑدا آ رہا سی، یہ لکتا ہے، یہ گری پڑی چیز ہے تے بغیر مالک دی رضا اور مرضی تے اس نو کھانا ناجائز ہے۔ لہذا جدو پانی آ رہا سی حضور غوث پاک دے والد اس پاسے ٹر پئے، جا کے کچھ دور جا کے کی ویندے نے کہ ایک باغ ہے دریا دے کنارے، پھلاں دا باغ ہے، اور ایک درخت دیاں شاخاں باہر نکل کے اس دریا دے اتنے لٹکیاں ہوئیاں نے، ان دے اتنے سیب لگے ہوئے نے۔ سمجھ گئے کہ اس شاخ تو سیب گریا ہے جڑا پانی تے رڑدا رڑدا میرے تک پہنچے۔ چنانچہ باغبان دے کول آپ پہنچے، باغ دے مالک نو جا کے کہا، جناب میرے کوئی غلطی ہو گئی، اس طرح پانی وچ رڑدا سیب تواڈے باغ دا میں کھا بیٹھا تے مینوں اس دی معافی دتی جائے، وہ سیب بخشیا جائے۔ یہ سن حضرت سید عبداللہ صومعی رضی اللہ تعالیٰ عنہ، غوث پاک دے نانا سن، جنہوں نے سہرا بننا ہے آپ دے والد ابو صالح موسیٰ جنگی دوست دا۔ جدو انہوں نے ویکھیا، پوچھا تو کون ہے، اپنا تعارف کروا، معلوم ہوا سید بچہ ہے، یہ نوجوان سید ہے۔ سوچا اتنا تقوی، اس قدر پرہیزگاری، سوچ دی اینی پاکیزگی، اج اسی تے پرواہ نہیں کردے، شے لب جاوے صحیح کتے پئی ہوئی ڈگی پئی، اسی کی کہنے ہیں لبی شے خدا دی، نہ دھیلے دی نہ پا دی، پتہ نہیں یہ گل کتھوں بنا لئی، حالانکہ لکتا ہے، شریعت لکتا نو اٹھان دی اجازت نہیں دیندی، ڈگی پئی شے چاہو تو پھر مالک نو تلاش کرو، سگوں تواڈے پیٹے پے گئی، ذمہ داری ہو گئی، ہن مالک نو لبو۔ تو انہوں نے سوچیا کہ یہ نوجوان اتنا پرہیزگار ہے، کیا جڑا تو سیب کھا چکی ہیں میری ملکیت سی، چاہواں معاف کراں چاہواں نہ کراں، ایک شرط تے معاف کر سکنا، میری ایک بیٹی ہے جو اکھاں تو نابینا ہے، کنا تو بہری ہے، زبان تو گونگی ہے، اس دے نال تینوں نکاح کرنا پائے گا، اگر اس دے نال شادی کر لویں تو پھر میں معاف کر سکنا۔ آپ تے مجرد رہنا چاہتے سن، اس جھمیلے چ پینا ہی نہیں چاہتے سن تاکہ اللہ اللہ وچ فرق نہ پوے، لیکن اسی کسے خیال وچ ہوندے ہیں، مولا کسی اور خیال وچ ہوندے ہیں۔ شادی نہ کردے تے حضور غوث پاک کیویں تشریف لے آندے؟ تو رب تعالیٰ دی تدبیر حاوی ہے ساڈی تدبیر دے اوتے۔ چنانچہ سوچیا کہ کم تے بڑا بھارا ہے، میں تے تندرست تے صحت مند عورت دے نال شادی نہیں کرنا چاہتا سا، ہن معذور عورت میرے گل پہ جائے گی، فرق تے بڑا پائے گا، میری ذمہ داریاں وچ اضافہ ہو جائے گا، لیکن مجبور سن۔ اس دے علاوہ وہ سیب جو کھادا ہے ان دی معافی نہیں مل رہی سی، آخر مجبور ہو کے شرط من لئی، نکاح ہو گیا، اور جس ویلے حجلہ عروسی وچ تشریف لے آئے، کمرے وچ تشریف لے آئے، دیکھیا ایک خوبصورت
نوجوان لڑکی بیٹھی ہے، صحت مند ہے، اندیاں اکھاں بھی صحیح نے، اندے کن بھی صحیح نے، زبان بھی صحیح ہے، صحیح اعضاء نے، خوبرو عورت بیٹھی ہوئی ہے، آپ تیزی نال واپس جان لگے، پتہ نہیں اجنبیہ کون ہے کہ اس نے آواز دے کے کہا حضور واپس کیوں جاندے ہو، میں تہاڈی بیوی ہاں، میرے نال تہاڈا نکاح ہویا ہے۔ آپ نے فرمایا تیرے والد نے یہ کہا سی کہ اکھاں تو نابینا ہے، کنا تو بہری ہے، زبان تو گونگی ہے، تو صحیح سلامت ہیں۔ کہ حضور تسی سمجھے نہیں، میرے باپ دے فرمان دا مقصد یہ سی کہ میری بیٹی نابینا ہے، یعنی انہیں آج تک کسی غیر محرم نو تکیا نہیں، خلاف شرع اس نے کوئی گل سنی نہیں، شریعت دے خلاف کوئی جملہ منہ وچوں بولیا نہیں، اس لئی او گنگی بہری اور نابینا کہا گیا، ورنہ اللہ دے فضل دے نال میں سلامت ہاں۔ تو دوستان گرامی، جدوں پھپھی دا یہ مرتبہ ہووے، والد ایسا ہووے، والدہ دا یہ مقام ہووے، تو پھر اللہ تبارک و تعالیٰ ایسے پاک بعض لوگاں وچوں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ورگے ہی پیدا کردا ہے۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا گیا، حضور دسو تانوں کدوں پتہ چلیا کہ تسی اللہ دے ولی ہو؟ آپ نے فرمایا میں مدرسے وچ پڑھیا کردا سا، طالب علم سا، اور جس ویلے میں مدرسے جاندا اگوں طالب علم ہور بھی ہوندے، جگہ ملاری ہوندی، جگہ مل کے بیٹھے ہوندے، اور میں جدوں مدرسے وچ داخل ہوندا غیب والوں آواز آندی، طالب علموں ہٹو، اللہ دے ولی نو بیٹھن دیو، اللہ دے ولی نو جگہ دیو، ہٹ جاؤ۔ آپ فرماندے نے اس دن تو مینوں پتہ ہے کہ رب تعالیٰ نے مینوں اپنا ولی بنایا ہے۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دیاں بہت ساریاں کرامتاں مشہور نے۔ آپ ایک مرتبہ جنگل میں جا رہے سن کلے، گھوڑے تے سوار نے اور کسے ڈاکو نے، راہزن نے آپ دی سواری دی آ کے لگام پکڑ لی، نیت اس دی بری ہے، لٹن دی نیت دے نال اس نے آپ دے گھوڑے دی لگام پکڑ لی۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے آسمان دی طرف منہ کر کے کہا، مولا اس بندے نے تیرے ولی دے گھوڑے دی اور سواری دی لگام پکڑی ہے، تو جدوں واگ کوئی پھڑدا ہے تو انہوں ویل دتی جاندی ہے، انہوں لاگ دتی جاندی ہے۔ اس واسطے رب کریم انہیں تیرے ولی دی سواری دی واگ پکڑی ہے، یہ خالی نہ جائے۔ اللہ تبارک و تعالیٰ نے اس نو بھی ولی بنا دیا۔ اور پھر یہ واقعہ تو تسی سنیا ہونا ہے کہ کوئی چور چوری دی نیت دے نال حضور غوث پاک دے حجرے وچ داخل ہویا، آپ مصلے تے تشریف فرما سن، وہ ایک صف دے اندر داخل ہو گیا۔ اس نے سوچیا کہ جدوں غوث پاک عبادت وچ مشغول ہون گے، نفلاں وچ مشغول ہون گے، تے ولیاں دیاں نمازاں ہوندیاں نے بڑیاں لمبیاں، والذین یبیتون لربہم سجدا وقیاما، یہ وہ لوگ نے جڑے اپنی ساریاں راتاں رب دے حضور قیام کردیاں ہویاں اور سجدے کردیاں ہویاں گزار دیندے نے۔ خاتون جنت کو پوچھا گیا، ہاں آپ جدو سجدہ کردیاں سن سیدہ خاتون جنت، اکے سجدے میں ساری رات گزار کے تو صبح شکوہ کردیاں سن، مولا تو اپنی رات کڈی چھوٹی بنائی ہے کہ تیری بندی دوسرا سجدہ نہیں کر سکتی۔ تو پتہ سی کہ انہاں دے قیام لمبے ہوندے نے، انہاں دے رکوع سجود لمبے ہوندے نے، نماز وچ مشغول ہون گے تو پھر میں اپنی واردات کراں گا۔ صف دے وچ لک کے بہ گیا، انہاں نوں دروازے تے دستک ہوئی۔ اس غوث پاک نے پوچھا کون؟ کہا میں بلیہ بن ملکان ہاں۔ حضرت خضر علیہ السلام دا نام بلیہ بن ملکان ہے۔ حضور میں خضر ہاں۔ فرمایا اس ویلے رات نو کیویں آنا ہویا؟ فلاں علاقے دا جی کتب مر گیا ہے، اتوں واسطے کتب چاہیے۔ آپ نے فرمایا سویرے کتب دیاں گے۔ اس ویلے کتب کتھے؟ کہا جناب اگر راتوں رات وہ علاقہ تباہ ہو گیا، برباد ہو گیا تو اس کا ذمہ دار کون ہے؟ فرمایا اگر ہنے کتب چاہیے تو وہ صف دے وچ پہ ہے۔ چوراں نو کتب بنان والے، چوراں نو کتب بنان والے، ڈاکواں نو ولی بنان والے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ۔
عجب شان تیری یا غوث جلی ہے، عجب شان تیری۔ ٹائم تھوڑا ہے، گل نو اگے بدائیے۔ ایک ولی مقرب سی اللہ دی بارگاہ دا، کوئی غلطی اس دے کولوں ہو گئی تے ولایت سلب ہو گئی، ولایت چھین لئی گئی۔ جدوں ولایت چھن گئی تے او ہن ولی کئی ولیاں دے کول گیا، کئی بزرگاں دے کول گیا دعا واسطے اپنی حاجت لے کے، لیکن اس دا مسئلہ حل نہ ہویا۔ 360 مقربین دی خدمت وچ وہ باری باری پیش ہویا، ولیاں دی خدمت وچ، لیکن ان دا مسئلہ حل نہ ہویا۔ سب نے یہ کہا کہ تیری تقدیر تقدیر مبرم ہے۔ تقدیر دیاں 3 قسماں نے نا، ایک تقدیر تقدیر معلق ہے، ایک تقدیر تقدیر مبرم ہے، اور تیسری تقدیر تقدیر مبرم حقیقی ہے۔ تو معلق تقدیر تے کسے عام آدمی دے دعا دین دے نال بھی بدل جاندی۔ تسی کسے فقیر نو خیرات دتی، اس نے خوش ہو کے دعا دے دیتی، اللہ تیرے رزق وچ اضافہ کرے۔ تو اگر تقدیر معلق ہے تے او تے ایک عام آدمی دی دعا دے نال بھی بدل جاندی، لیکن تقدیر مبرم ایسی تقدیر ہے کہ جس نو عام ولی نہیں ٹال سکدا۔ لیکن حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ اللہ نے یہ طاقت عطا فرمائی سی کہ آپ مبرم تقدیر نو بھی ٹال دیندے سن۔ او ولی جس دی ولایت سلب ہوئی، 360 مقربین دی خدمت وچ باری باری پیش ہویا، سب نے کہا میاں تیری تقدیر تقدیر مبرم ہے، ساڈے بس وچ نہیں کہ تینوں ولایت واپس لیا دئیے۔ آخر حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ دی خدمت وچ حاضر ہویا، دعا واسطے عرض کی تھی۔ حضور غوث پاک نے ہاتھ اٹھائے، اللہ دی بارگاہ وچ عرض کردے نے، یا رب انت قادر ان تجعل المقبول مردودا والمردود مقبولا۔ اے اللہ تو تے قادر ہیں، مولا تو قدرت والا ہے، تو چاہویں جس نو چاہویں مقبول نو مردود کر چھڑیں تے مردود نو مقبول بنا دیویں۔ یہ ساریاں قدرتاں تیرے کول نے۔ تے رب تعالیٰ نے محبوب سبحانی نو فرمایا، غوث پاک نو فرمایا، انی آتیتک تصرف العدل والنصب۔ اے میرے حبیب، اے میرے محبوب، اے محبوب سبحانی، اے عبد القادر جیلانی، اساں تے تینوں اے تصرف عطا کیتا ہے، اے اختیار عطا کر چھڈیا ہے، تو جس نو چاہویں منصب تو ہٹا دے تے جس نو چاہویں منصب تے بٹھا دے۔ انی آتیتک تصرف العزل والنصب، منصب تو ہٹانا یہ بھی تواڈے تصرف وچ ہے، اختیار وچ ہے، تے منصب تے بٹھانا بھی تواڈے اختیار وچ ہے۔ تے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے وہ بندہ جن دی ولایت کھس گئی تے 360 مقربین کولوں ہو آیا سی، گل نہیں بنی، تے حضور غوث پاک نے صرف ان دا منہ دھوایا، ان دا چہرہ دھوایا، تے ان دی وہ لٹی ہوئی، چھینی ہوئی، سلب ہوئی ولایت واپس آ گئی۔ پھر ایک موقع ایسا آیا کہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ممبر شریف تے بیٹھے واز فرما رہے ہیں، اور اتوں پرواز کردے ہوئے گزرے حضرت خضر علیہ الصلاۃ والسلام، بلیہ بن ملکان ہوا وچ اڑدے ہوئے گزرے، تے حضور غوث پاک ممبر تے تشریف فرما نے جدوں ویکھیا تے آپ ہوا دے وچ 11 قدم چل کے اوپر گئے تے فرمایا، یا اسرائیلیو کف فاسمع کلام محمدی، اور اسرائیلی ولی ٹھہر جا، محمدی دا کلام سندا جا، محمدی دی گفتگو سندا جا۔ اور پھر ممبر تے بیٹھ کے ایک دفعہ آپ نے فرمایا، قدمی ہذہ علی رقبۃ کل ولی اللہ، فرمایا میرا اے قدم تمام ولیاں دیاں گردناں تے ہے، میرا اے قدم تمام ولیاں دی
گردنا تے ہے۔ جس ویلے آپ نے اعلان فرمایا اس ویلے بغداد شریف دی مسجد دے اندر بھی اولیاء دی ایک جماعت موجود سی، سب نے اپنے اپنے سر جھکا لے اور گردنا جھکا کے حضور غوث پاک دے اس اعلان دی حقانیت نو تسلیم کیتا کہ واقعی تہاڈا قدم ساڑیاں گردنا تے ہیں۔ اور جڑے اولیاء کرام اتھے موجود نہیں سن بلکہ دنیا دے مختلف خطیاں وچ موجود سن، تے ولی واسطے کوئی قرب یا بعد نزدیکی تے دور والی تے گل ہی کوئی نہیں۔ ولی نیڑے بھی انج ویندا ہے جویں دور بھی ایویں ویندا ہے جویں نیڑے ویندا ہے، اون دے واسطے دوری نزدیکی کوئی نہیں۔ وجہ کی ہے؟ حدیث قدسی ہے، اللہ پاک فرماندا ہے لا یزال العبد یتقرب الی بالنوافل حتی احبہ، میرا بندہ نفل پڑھدیاں میرے اینے نیڑے آ جاندہ ہے کہ میں ان دے نال محبت کرن لگ پینا۔ اور یاد رکھو فرضاں دا مقام نفلاں نالوں زیادہ ہے۔ پہلا مقام تے فرضاں دا یہ ہو نہیں سکتا کہ فرض نمازاں چھڈے تے نفل نمازاں پڑھ کے رب دے نیڑے ہو جائے۔ فرض تے قرض ہے، وہ تے قرضہ ہے، ادھار ہے جو رب نو دینا پینا ہے۔ فرض ادا کرن دے بعد پھر اضافی عبادت کرے، نوافل پڑھے تے نفل پڑھدیاں حدیث قدسی اللہ فرماندا ہے میرا بندہ نفل پڑھدیاں میرے اتنے قریب آ جاندہ ہے حتیٰ احبہ کہ میں ان دے نال پیار کرن لگ پینا، ان دے نال محبت کرن لگ پینا۔ فَإِذَا أَحْبَبْتُهُ تے جدوں میں ان دے نال پیار کرنا كُنْتُ سَمْعَهُ الَّذِي يَسْمَعُ بِهِ، میں ان دے کان بن جانا جن دے نال سندا ہے، وَبَصَرَهُ الَّذِي يَبْصُرُ بِهِ، ان دیاں اکھاں بن جانا جن دے نال ویندا ہے، وَيَدَهُ الَّتِي يَبْطِشُ بِهَا، میں ان دے ہاتھ بن جانا جن دے نال پکڑدا ہے۔ تو جدوں اعضاء خود رب العالمین ہے تے بندہ ہے بندہ، لیکن بندے دی ہن کن بندے دے سن لیکن وچ قوت پروردگار دی ہے، اکھ بندے دی سی لیکن وچ بینائی دی قوت بصارت اے رب تعالیٰ دی ہے۔ تے جدوں طاقت ویکھن دی بندے دی اکھ وچ رب والوں آ جاوے تے اون دے واسطے نیڑے دور کی ہے، پھر ان دے واسطے جویں وہ نیڑے ویندا ہے اوویں دور ویکھدا ہے، کیونکہ وہ رب دی بخشی ہوئی اس قوت دے نال رب بنیا ہوندا ہے ان دی اکھ۔ اس لیے مولانا روم نے فرمایا گفتائے اللہ بود گرچہ از خلقوم عبداللہ بود، فرمایا ولی دا گل کرنا رب دا گل کرنا ہے، بھاویں ویکھن وچ حلقوم گلا اللہ دے بندے دا ہے لیکن ان دے وچوں نکلن والی گل رب دی ہویا کردی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، اللہ محمد چارے علی گایا کتب فرید۔ تو اولیاء کرام واسطے دوری اور نزدیکی کوئی نہیں۔ جس ویلے غوث پاک نے اعلان فرمایا کہ میرا اے قدم سارے ولیاں دیاں گردناں تے ہے، جڑے موقع تے موجود سن مسجد وچ موجود سن انہاں نے بھی تسلیم کیتا، تے جڑے روئے زمین دے وچ پھیلے ہوئے سن دنیا دے جس خطے وچ بھی موجود سن سب نے حضور غوث پاک دے اس اعلان دا خیر مقدم کیتا اور اس نو تسلیم کیتا۔ چنانچہ شیخ احمد رفائی رحمت اللہ علیہ جنہ دا مقام یہ ہے، سید شیخ احمد رفائی رحمت اللہ علیہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ مدینہ شریف حاضر ہوئے تے عرض کیتی آقا میرا جی کردا ہے کہ میں تواڈے ہاتھ نو چوماں بوسا دیواں،
تے فظاہرت لہو ید النبی صلی اللہ علیہ وسلم فقبلہا۔ ادھروں شیخ احمد رفائی نے کہا حضور میں تہاڈا ہاتھ چومنا چاہنا، تے آپ دے مزار اقدس وچوں آقا نے ہاتھ باہر کڈیا، حضور دا ہاتھ ظاہر ہویا جس نو شیخ احمد رفائی نے بوسہ دیتا۔ اس مرتبے دے بزرگ نے حضرت شیخ احمد رفائی پر جدو غوث پاک نے فرمایا میرا اے قدم سارے ولیاں دے کندھیاں تے ہے، تے حضرت شیخ احمد رفائی نے عرض کیتی اللہ رقبتی، حضور تہاڈا میں تسلیم کرنا تہاڈا قدم میری گردن تے ہے۔ حضرت خواجہ بہاؤالدین نقش بند رحمت اللہ علیہ نقشبندیاں دے پیر، جدوں انہوں نے سماعت فرمایا کہ غوث پاک نے یہ اعلان کیتا ہے میرا قدم سارے ولیاں دی گردناں تے ہے، تے آپ نے کہا حضور تہاڈا قدم دوجے ولیاں دیاں گردناں تے ہوئے گا؟ فرمایا بل علی عینی، میریاں تے اکھاں دے اوتے تہاڈا قدم ہے۔ دوجے ولیاں دیاں گردناں تے اگر قدم ہے تے میرا فرمایا میریاں اکھاں تے تہاڈا قدم ہے۔ تے خواجہ غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری سرکار جو خراسان دی پہاڑیاں دے وچ اللہ اللہ وچ مصروف سن، جدوں آپ نے یہ اعلان سنیا تے آپ نے کہا بل علی راسی و عینی، حضور تہاڈا قدم میرے سر دے اوتے بھی ہے میریاں اکھاں تے بھی ہے۔ تے مسجد بغداد شریف دی اس مسجد جتھے آپ نے اعلان فرمایا تے بہت سارے ولیاں دی جماعت بیٹھی سی، انہاں وچوں ایک بزرگ علی بن ہیتی نے، علی بن ہیتی رحمت اللہ علیہ، انہاں دا مقام اور منصب یہ ہے کہ چونکہ غوث پاک دی بارگاہ وچ یہ آیا کرتے سن، واز سنیا کرتے سن۔ شیخ علی بن ہیتی ایک دن واز سندیاں سندیاں انہاں دی اکھ لگ گئی، حضرت شیخ علی بن ہیتی دی جدوں انہاں دی اکھ لگی تے غوث پاک نے واز کرنا چھڑ دیتا تے ممبر تے آپ کھڑے ہو گئے، ہاتھ بن کے کھڑے ہو گئے، اور جدوں شیخ علی بن ہیتی نو جاگ آئی تے پھر آپ دوبارہ ممبر تے تشریف فرما ہوئے۔ لوگاں نے کہا کہ حضور ایک ہی وجہ سی، واز چھڑ دیتا، تقریر چھڑ دیتی، تے شیخ علی بن ہیتی انہوں نے اکھ لگی تے تسی کھڑے ہو گئے۔ فرمایا جس ویلے میں کھڑیا ہویا اس ویلے علی بن ہیتی دے خواب وچ کملی والا تشریف لے آیا سی، میں حضور علیہ الصلوۃ والسلام دے ادب واسطے اور استقبال واسطے کھڑا ہویا سی۔ اس مقام دے ولی شیخ علی بن ہیتی جدوں آپ نے اعلان فرمایا کہ میرا اے قدم سارے ولیاں دی گردن تے، آپ تشریف فرما سن، مسجد دے وچ آپ بیٹھے سن، تو اٹھے اور جا کے حضور غوث پاک دا قدم پکڑیا تے اٹھا کے اپنی گردن تے رکھ لیا، کہا سر حضور تساں فرمایا ہے میں عمل کر کے دکھا دیتا ہے۔ عملاً قدم نو اٹھایا تے اٹھا کے گردن تے رکھ لیا، اور کہا تساں فرمایا ہے حضور میں اس تے عمل کر کے دکھا دیتا۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک مرتبہ سیاحت فرما رہے سن، دوران سیاحت سفر کے دوران پیاس لگی، پانی دی طلب محسوس ہوئی، اچانک ایک بدلی آ گئی، اندر وچوں پانی ٹپکنا شروع ہو گیا۔ غوث پاک نے ارادہ فرمایا کہ اس پانی نو پیواں، کہ بدلی وچوں آواز آئی انا ربک فقد حللت لک المحرمات، اے عبد القادر میں تیرا رب ہاں۔ وہ بدلی آ گئی سی جن دی پانی ٹپک رہا ہے، تے بدلی وچوں آواز آئی انا ربک، اے عبد القادر میں تیرا رب ہاں، فقد حللت لک المحرمات، تے میں تیرے تے جتنیاں حرام شیواں نے ساریاں حلال کر دیتی ہیں۔ سبحان اللہ نہیں سن دے ہو نا، آواز آئی کہ جتنیاں حرام شیواں نے وہ میں تیرے تے حلال کر دیتیاں نے۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے سوچیا ایک کیسا رب ہے جو حضور دیاں حرام کردہ شیواں، شریعت دے اندر جو حرام کردہ چیزاں نے میرے تے حلال کر رہا ہے، یہ کیسا رب ہے؟ لگتا ہے یہ شیطان ہے۔ فوراً پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم، تو واقعی شیطان سی جو بدلی دی روپ وچ آیا سی۔ جدوں آپ نے تعوذ پڑھیا، اعوذ باللہ پڑھیا،
تے او بدلی دھواں بن کے دوڑن لگ پئی تے اس دے وچوں آواز آئی کہ اے عبد القادر تینوں تیرے علم نے بچا لیا، میں اپنے اس حربے دے نال 70 ولیاں نو ہن تک گمراہ کر چکا ہوں، لیکن تینوں تیرے علم نے بچا لیا۔ آپ نے فرمایا جاندیاں جاندیاں پھر وار کرن لگے ہیں، علم تو تیرے کول بھی بڑا سی، لیکن جدو تو ملعون تے لعنتی ہویا تے تیرے علم نے تینوں کیوں نہ بچایا؟ جاندیاں پھر وار کرن لگے ہیں، مینوں میرے علم نے نہیں بچایا، مینوں میرے رب دے فضل نے بچا لیا۔ دعا کرنے کہ سانو اللہ تبارک و تعالی حضور غوث پاک دے مریداں وچوں دیہاڑے قیامت دے اٹھائے، اور ساڈا حشر نشر بھی اس پاک بندے دے نال